Honorable President, may I have your permission to close the formal proceedings of this special investiture ceremony? Thank you, sir. Ladies and gentlemen, the proceedings of this special investiture ceremony are now closed. ایوان صدر اسلام آباد میں کمانڈر نیشنل اسٹریٹجک ایوان صدر اسلام آباد وچ commander national strategic command general عامر رضا نوں نشان امتیاز ملٹری دین دی پروقار تقریب منعقد کیتی گئی۔ ایوان صدر وچ اسلام آباد commander national strategic command general عامر رضا نوں نشان امتیاز ملٹری دین دی پروقار تقریب جاری ہے۔ نائب وزیراعظم اسحاق ڈار وی تقریب وچ موجود نیں۔ نائب وزیراعظم اسحاق ڈار، چیئرمین سینیٹ، وفاقی وزراء سمیت اعلیٰ حکام وی تقریب وچ موجود نیں۔ فیلڈ مارشل سید عاصم منیر تے سروسز چیف دی وی شرکت ہے۔ اہم خبر ناظرین، ایوان صدر وچ commander national strategic command general Syed عامر رضا نوں نشان امتیاز ملن دی تقریب جاری ہے۔ اہم خبر ناظرین شامل کریے، تہانوں دسیے سیکیورٹی فورسز دا 10 اگست نوں بلوچستان دے ضلع پنجگور وچ انٹیلیجنس اتے مبنی آپریشن۔ I S P R دے مطابق آپریشن وچ فتنہ ہندوستان دے پنج دہشت گرد ہلاک۔ ہلاک دہشت گرداں توں وڈی مقدار وچ اسلحہ، گولہ بارود تے دیسی ساختہ بم برآمد۔ آپریشن دے فوری بعد علاقے وچ کلیئرنس تے سینیٹائزیشن کارروائی وی کیتی گئی۔ ناظرین، وڈی خبر تہانوں آگاہ کرنے کہ ہلاک دہشت گرداں توں وڈی مقدار وچ اسلحہ، گولہ بارود تے دیسی ساختہ بم برآمد۔ علاقے وچ کلیئرنس آپریشن جاری۔ سیکیورٹی فورسز دا 10 اگست نوں بلوچستان دے ضلع پنجگور وچ انٹیلیجنس بیس آپریشن۔ ہلاک دہشت گرداں توں وڈی مقدار وچ اسلحہ، گولہ بارود تے دیسی ساختہ بم برآمد۔ کارروائی وی کیتی جا رہی ہے۔ پنج دہشت گرد ہلاک کیتے گئے فتنہ الہندوستان دے۔ سیکیورٹی فورسز دا 10 اگست نوں بلوچستان وچ آپریشن۔ ہلاک دہشت گرداں توں وڈی مقدار وچ اسلحہ، گولہ بارود تے دیسی ساختہ بم برآمد ہوئے۔ ناظرین، اج پاکستان وچ اقلیتاں دا قومی دن منایا جا رہیا ہے۔ مسیحی، ہندو، سکھ تے پارسی بھین بھراواں دا ساڈے دل وچ بڑا احترام ہے۔ وزیراعظم شہباز شریف دا اقلیت